تیاری کرنی چاہیے۔ مسند احمد کے اندر روایت آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک بڈھا بندہ آ جاندا وے، آ کے آقا دے اگے عرض کردا وے، آدمی وڈیرا وے جڑے داڑھی دے وال نے سفید ہو گئے نے، جسم کمزور ہو گیا وے، اے وڈیرا بندہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گیا وے، آ کے عرض کردا وے سونیا گناہ کر کر کے جڑے وال نے سفید ہو گئے نے، اینی دیر ہو گئی ہے اللہ دیاں نافرمانیاں کردیاں ہویاں وال سفید ہو گئے نے، جسم کمزور ہو گیا وے۔ آقا دے اگے عرض کردا وے سونیا تاڈے کول میں آیا واں فریاد لے کے، اینی دیر ہو گئی ہے اللہ دیاں نافرمانیاں کردیا ہویا، تسی مینوں دسو اللہ مینوں معاف کرے گا یا نہیں معاف کرے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تسی مینوں اے دسو اللہ دی وحدانیت تسی اقرار کردے جے، اے بڈھا بندہ کہندا وے میں اللہ دی وحدانیت دا اقرار کرنا وا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تسی نبی دی رسالت دا اقرار کردے جے، اے بڈھا بندہ کہندا وے میں رسالت دا اقرار بھی کرنا وا، میں نبی نو رسول بھی مننا آیا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تسی مینوں اے دسو جڑے پہلے گناہ تہاڈے کول ہو گئے نے تسی انہاں گناہاں تے شرمندہ جے؟ اے بڈھا بندہ کہندا وے میں انہاں گناہاں تے بھی شرمندہ آں۔ آقا فرماندے نے آج تو بعد تسی او گناہ نہیں کرو گے۔ اے وڈیرا بندہ کہندا وے آج تو بعد میں گناہ نہیں کراں گا، میں پکی تے سچی توبہ کرنا آیا۔ آقا فرماندے نے جاؤ اللہ پاک نے تہاڈی زندگی دے سارے گناہ معاف فرما دتے نے، اللہ پاک نے تہاڈی زندگی دے سارے گناہ معاف فرما دتے نے۔ دسنا میں چاہ رہا ہاں رمضان المبارک دا مہینہ قریب قریب آ گیا وے، اور رمضان المبارک دے مہینے تو پہلے اسی تیاری کر لئیے اللہ پاک دے کولوں اسی اپنے گناہاں دی معافی مانگ لئیے۔ آئیے مسلمانوں ایک اور مقام تے اللہ پاک فرما رہے نے لا تقنطوا من رحمت اللہ، اللہ پاک فرما رہے نے میری رحمت تو نا امید نہیں ہونا۔ تسی گناہاں دے پہاڑ لے کے آؤ گے، ایک مرتبہ میرے کولوں سچے دل دے نال توبہ کر لو گے، میں انہاں گناہاں دے پہاڑاں تے اپنی معافی دا قلم پھیر دواں گا۔ اے اللہ پاک اپنے بندے دے نال کنی محبت تے کنا پیار کر دینے۔ اور صحیح بخاری شریف کے اندر موجود ہے جدو بندہ رات دا وقت ہوندا وے، رات دا ٹائم ہوندا وے، بچے بھی سو گئے نے تے بیوی بھی سو گئی ہے، ماں باپ بھی ستے ہوئے نے، سارے لوگ آرام فرما رہے نے، سو رہے نے۔ اے جڑا بندہ وے اے رات نو اٹھ آوے، اینے گرم تے نرم بستر چھٹ آوے، بسترے دے اندروں نکل آوے تے وضو کر داوے ٹھنڈے پانی دے نال وضو کر کے اللہ دے گھر دی طرف جا رہا وے، اللہ دے گھر دی طرف اے بندہ جا رہا وے، گھروں اٹھ آوے وضو کیتا وے، مسجد دی طرف جا رہا وے، لوگ ستے بہنے اے اللہ دے گھر دا جا کے دروازہ کھول داوے،
دروازہ کھول دیتا وے اللہ دے سامنے آ کے سجدے دے اندر بیٹھ جاندا وے اور اپنے گناہاں دی معافی منگدا وے گناہاں دی فرشتے دے سامنے وے سارے گناہ جڑے اینے کیتے ہوئے نے ایدیاں اکھاں دے سامنے نے اللہ پاک دے کولوں اپنے گناہاں دی معافی منگدا پیا وے اپنے گناہاں دی اے معافی منگدا پیا وے اور رکھ بولی دے اندر زندگی بسر کرنے والوں اور نوجوانوں آج وقت ہے آج ٹائم ہے اپنے مالک نو منام دا اللہ دے کولوں معافی منگن دا اے بندہ اللہ دے گھر دے اندر آیا وے آگے اللہ پاک دے کولوں معافی منگدا پیا وے تے نے منہ بھی بڑا نرم بنایا وے یہ مسلمانوں پریشانی دا عالم ہے اور اللہ نو منا رہا وے اپنے گناہاں دی معافی منگدا پیا وے گناہاں دی معافی منگ دیا اکھاں دے اندروں آنسو نکلنے شروع ہو جاندے نے اکھاں دے اندروں آنسو نکلے آوے رخسار تے گرے آوے اے جڑا بندہ وے اپنے حیا والی چادر دے نال اپنا آنسو صاف کردا وے آسمان تو آواز آندیے اللہ فرماندے نے اینو آنسو صاف کر دیاں تے دیر لگ سکتی ہے مینوں معاف کرن لگیاں دیر نہیں لگ سکتی اللہ پاک آواز آندی اللہ پاک فرماندے نے اے دے آنسو صاف کرن تو پہلے ہی میں ایتی زندگی دے سارے گناہ معاف کر دینا یا ذکر اللہ خالیا ففاضت عینا اے بندہ اللہ پاک نو یاد کردا وے ففاضت عینا آنکھ دے اندروں آنسو نکلدا وے مسلمان آنسو نکلدا وے اللہ پاک اس دے آنسو دی لاج کتنی رکھ دینے اے او بندہ وے جس نو گناہ کر دیاں زندگی دا کافی سارا عرصہ جنہیں گزار دیتا وے اللہ دیا نافرمانیاں دے اندر ایک مرتبہ آیا وے اللہ نے اے نہیں کیا تو پہلے کیوں نہیں سے آیا تو لیٹ ہو گیا وے اے دے عام دی دیرے معافی منگم دی دیرے اللہ پاک نے اج گناہاں تے معافی دا کلم پھیر دیتا وے تے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخش منو تے کم بن جاندا اے میرا ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں گناہگاراں تے زیادتی کارن کھلا رحمت دا دروازہ آئیے مسلمانوں میں دس ریاضہ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ جلدی کرو اپنے رب کی طرف آ جاؤ جلدی کرو آئیے مسلمانوں اس آیت دے اندر اللہ پاک فرما رہے نے اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ پاک نے جڑی جنت متقیاں واسطے تیار کی ہوئی ہے متقی کون لوگ نے متقی کون لوگ نے آیا مسلمانوں توجہ فرمانا متقی کون لوگ نے دیکھو اے تسی کھڑے جے اس تو تسی سفر کر رہے جے
قبر دی طرف جا رہا جے آسا آسا قبر دی طرف جا رہا جے اسی جس مقام تے کھڑے ہاں ایک رستہ وے تھوڑا جہا رستہ وے سینڈا تے کانٹے نے خاردار کانٹے نے آئیے مسلمانوں بندہ سفر کر رہا وے آسا آسا قبر دی طرف جا رہا وے قبر دی طرف جا رہا وے تے خاردار رستہ وے کانٹیا والا رستہ وے آئیے میں تنوں سمجھان دی کوشش کر رہا کانٹیا والا خاردار رستہ وے اس تو مراد کی رستے دے اندر بے حیائی دا کانٹا بھی آئے گا اور رستے دے اندر سود والا کانٹا بھی آئے گا رستے دے اندر جنابدکاری والا کانٹا بھی آئے گا رستے دے اندر شرک والا کانٹا بھی آئے گا رستے دے اندر بدعت والا کانٹا بھی آئے گا رستے دے اندر بے ایمانی والا کانٹا بھی آئے گا رستے دے اندر حرام کاری والا کانٹا بھی آئے گا آئیے مسلمانو اے کانٹے آن گے جیڑا بندہ اینا گناہاں تو بچ گیا او ہوئی متقی ہے او ہوئی پرہیزگار ہے متقی کون ہے جیڑا چھوٹے تے وڈے گناہاں تو بچ گیا او متقی ہے او پرہیزگار ہے اور ایسے بندے واسطے اللہ پاک نے جنت تیار کی دیئے اللہ فرما رہے ہیں اعدت للمتقین آج وقت آج ٹائم جے اور مسلمانوں اس طرح نہ ہوئے کہ زندگی دی شام پہ جائے اللہ پاک دے نال ساڈی ملاقات ہو جائے جیڑا ساڈا دامن غلطیاں تے گناہاں دے نال آلودہ ہویا ہوئے تے بڑی بری بات ہے آج وقت آج ٹائم ساڈے کولو اپنے رب نو منان دا اپنے رب دے کولو توبہ کرن دا اللہ دے کولو توبہ کراندا او جڑا رب بڑا غفور الرحیم بندہ گناہ کر کے ساری زندگی اللہ دیاں نافرمانیاں کر کے ایک مرتبہ ہی اللہ دے در تے آ جائے اپنے لفظ داوے اللہ دے کولو توبہ کرے اے دے معافی منگم دے اندر تے دیر ہو سکتی ہے اللہ دے معاف کرم دے اندر دیر نہیں ہو سکتی آئیے ایمان تازہ ہو جائے حضرت موسیٰ علیہ السلام 40 سال ہو گئے نے بارش نہیں برس رہی لوگ پریشان نے جڑے مواشی نے یہ بھی ہلاک ہو رہے نے پانی دی وجہ تو ہلاک ہو رہے نے حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ساتھیاں نو نال لے آوے تے میدان دے اندر چلے جاندے نے جا کے اللہ دے کولو دعا کر دے نے اللہ تو بارش برسا دے آواز آندی ہے موسیٰ تاڑے مجمع دے اندر اینا لوگاں دے اندر ایک بندہ ایسا وے جنوں 40 سال ہو گئے نے میریاں نافرمانیاں کر دیا ہویا میریاں نافرمانیاں کر دیا ہویا اللہ فرماندے نے موسیٰ اعلان کر دے ایک بندہ اینا دے اندروں نکل کے چلا جائے گا تے میں بارش برسا دواں گا اور اگ بولی دے اندر زندگی گزارنے والو حضرت موسیٰ علیہ السلام اعلان کر دیں نے کیڑا بد قسمت بندہ وے جنوں 40 سال ہو گئے نے اللہ دیا نافرمانیاں کر دیا ہویا جو بندے نے کیتا ہوئے انہوں کھٹکتا تے ضرور بندہ سمجھ جاندہ وے وہ میں ہی بندہ آیا جنوں 40 سال
سال ہو گئے نے اللہ دیاں نافرمانیاں کر دیا ہویا اے جڑا بندہ وے اے مجمع دی اندر ہی بیٹھا وے باہر نہیں نکلیا اوتے کھڑیاں کھڑیاں ہی اللہ دے نال کال ملا لیندا وے کہندا وے اللہ جے باہر نکل گیا تے میں مرنا آیا جے میں اس مجمع دے اندر ہی رہا تے تو بارش نہیں پانی تے اے لوگ مر دے لے اے اللہ پاک دے نال دل دے اندر ہی باتاں کر دیا پیاوے او مسلمانوں او جیڑا رب جے اونوں منانا بڑا آسان جے بندیاں نوں منانا اوکھا جے او بندے اڑ جاندے نے بندے اڑیاں کر جاندے نے حالے 4-5 فٹ دا انسان اے اڑیاں کر جاندا وے اے بہنا بھراواں نوں معاف کرن دا نام تک نہیں لیندا اے دا منہ سیدھا نہیں ہوندا اور رب العالمین جڑا اس پوری کائنات دا خالق ہے پوری کائنات دا مالک ہے اور پوری پاور دا مالک ہے اور رب جلدی من جاندا جے اے بندہ اللہ دا ترلا ماریا وے اینے اپنے لب نرم کیتے نے اور اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے اللہ دا ترلا ماردا وے کہندا اے اللہ مینوں 40 سال ہو گئے نے تیریاں نافرمانیاں کر دیا ہویا ہن میرا تے تیرا پکا وعدہ وے معاف تو کر دے اگوں میں تیریاں نافرمانیاں نہیں کراں گا وہ اے جڑا بندہ وے اینے ڈائریکٹ اللہ دے نال کال ملائیے تے ہون لوگاں نے وکھرے وکھرے ذریعے بنائے نے جناب فلانے دا واسطہ پائے گا پھر اللہ تیری سنے گا فلانے بابے دا واسطہ پائے گا اللہ پھر تیری سنے گا یا فلانے دربار دا واسطہ پائے گا اللہ پھر تیری سنے گا اور نانا میرے ویر اے ڈائریکٹ اینے اللہ دے نال کال ملائیے کسے دا واسطہ نہیں پایا ڈائریکٹ کیا وے اللہ تو معاف کر دے میں تیریاں نافرمانیاں نہیں کراں گا جدو اینے بات کہیے بھائی بشار صاحب اللہ پاک نے بارش برسانی شروع کر دیتی ہے تے حضرت موسیٰ علیہ السلام کہندے نے اللہ بندہ تے باہر کوئی نہیں نکلیا بس میرے کولوں ہی اکھوانا سی اللہ پاک فرماندے نے موسیٰ او جس بندے دی وجہ تو میں بارش نہیں سا پا رہا ہن اسے بندے دی وجہ تو میں بارش برسائی ہے اے جے اللہ پاک اپنے بندے دے نال محبت کردا ہے پیار کردا ہے اللہ فرماندے نے ہن میں اسے بندے دی وجہ تو بارش برسائی ہے او تو اللہ دا بن کے تے ویکھ اللہ دے نال تو یاری لا کے تے ویکھ اللہ تیری کن نہ مجمع دے اندر لگن دے گا او نہ برادری دے اندر تیری کن لگن دے گا اللہ دے نال یاری لا کے تے ویکھ اللہ بارش برسا دتی ہے موسیٰ علیہ السلام عرض کر دے سونیا چل تو بارش تے برسا دتی ہے چل اس بندے دے بارے مینوں دس دے حضرت موسیٰ علیہ السلام پر عرض کر دے اللہ بارش تے تو پا دتی ہے ہن اس بندے دے بارے مینوں دس دے اللہ فرماندے نے او مسلمانوں کیسی محبت اللہ پاک کر دے نے کیسا پیار اللہ پاک اپنے بندے دے نال کر دے نے اللہ فرماندے نے موسیٰ جدو او میرا نہیں سی میں تے اودو نہیں دسیا میں تے اودو او دے عیباں تے پردہ پایا وے او مسلمانہ تمہیں ایک
دوسرے دے عیباں تے پردہ پایا کر اج تو کسے دے عیب تے پردہ پاویں گا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تیرے عیباں تے پردے پا دے گا اللہ فرماندے نے جدوں میرا نہیں سی میں ادو نہیں سی دسیا ہون تے او میرا ہو گیا وے میں کیویں تینوں دساں ہون تے او میرا ہو گیا وے میں کیویں تینوں دساں آئے لوگو اللہ پاک فرما رہے نے لا تقنطوا من رحمت اللہ پاک فرماندے نے میری رحمت تو نا امید نہیں ہونا آئے مسلمانوں آج وقت آج ٹائم اپنے گناہاں دی معافی مانگ لئیے اور گناہ چھڈ کے نیکی دی طرف سفر شروع کر لئیے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ والأرض أعدت للمتقين آ جاؤن کر لے توبہ سچے دل نال بائی آ جاؤن کر لے توبہ سچے دل نال بائی آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی زندگی دی ڈور بندیا جانا ہی توڑ بندیا او زندگی دی ڈور بندیا جانا ہی توڑ بندیا قبراں دے وچ بینا کر لے کچھ غور بندیا اٹھنی ہے میت تیری ہنجواں دے نال بائی آج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی آئے مسلمانوں اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ میں دس رہا سا اے کوئی بندہ اے نہ سوچ لوے کہ میں بڑیاں غلطیاں کیتیاں نے میں بڑے گناہ کیتے نے اللہ نے منو معاف نہیں کرنا نہ میرے ویر ایسے وسوسے شیطان بندے دے دل دے اندر پاندا وے کہ اللہ نے تینوں معاف نہیں کرنا رب کہہ رہا وے تو گناہاں دے پہاڑ لے کے آویں تو میرے کولوں معافی منگے گا میں معافی دے قلم تیرے گناہاں تے میں پھیر دیاں گا رب کہندا وے تو آ تے صحیح سچے دل دے نال توبہ کرتے صحیح میں رب تیرے گناہاں نوں نیکیاں بنا دواں گا تیرے گناہاں نوں میں نیکیاں ہی بنا دواں گا اس دے باوجود اگر کوئی بندہ اللہ دے نال پھر بھی دوستی نہ کرے پھر بھی معافی نہ منگے تے او دی بد قسمتی ہے رب کہہ رہا وے میں تینوں معاف کر دواں گا رب کہہ رہا وے لا تقنطوا من رحمت آئیے مسلمانوں آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا دو بندے اللہ دے کے حاضر کیتے جان گے اللہ پاک انہاں دوواں بندیاں نوں فرمان گے جاؤ جہنم دے اندر چھلانگ لگاؤ اے دو بندے نے ایک بندہ جلدی دے نال جا رہا وے شوٹر ہی جا رہا وے اللہ پاک
پاک فرماندے نے اس بندے نو بلاؤ جڑے فرشتے نے بندے نو واپس لے کے آمدے نے اللہ پاک اس بندے دے کولو پوچھن گے اللہ پاک فرمان گے تینو جہنم دیاں لائٹاں بھی نظر آ رہی نے انگارے بھی نظر آ رہے نے اگے جہنم نظر آ رہی ہے پھر بھی تو دوڑتا جا رہا وے اے جڑا بندہ پتہ کی کہندا وے کہندا اللہ پوری زندگی میں تیریاں نافرمانیاں کردا رہا وا میں سوچیا چلو آج میں رب دی من کے ویکھ لواں آج میں رب دی من کے ویکھ لواں آئیے مسلمانوں اور دوسرا بندہ نالے جا رہا وے نالے پیچھے دیکھ رہا وے نالے اگے جا رہا وے مڑ مڑ کے بھائی بشار صاحب پیچھے نو دیکھدا وے اللہ پاک فرماندے نے اس بندے نو بھی بلا کے لے کے آؤ اس بندے نو بھی واپس لیاندا گیا وے اللہ پاک اس بندے دے کولو پوچھ دینے تو کیوں مڑ مڑ کے پیچھے دیکھدا پیاں سے اے بندہ کہندا وے اللہ میں سوچیا تیری رحمت بڑی وسیع ہے ہونی تو اعلان کر دوے جا بندیا میں تینوں معاف کر دیتا وے ہونی اعلان کر دوے جا بندیا میں تینوں معاف کر دیتا وے ایسا مڑ مڑ کے پیچھے دیکھدا پیاں سا اللہ پاک دے بہانے لبدا جے بندیاں نو معاف کرن دے اللہ پاک فرماندے نے جاؤ تانوں میں دوواں نو معاف کر کے جنت عطا کر دیتی ہے لا تقنطو من رحمت اللہ اللہ دی رحمت بڑی وسیع ہے آج وقت آج ٹائم کلیاں بہ کے اپنے گناہاں دی اللہ پاک دے کولو معافی مانگ لئیے اپنے رب دے نال یاری لا لئیے رب دے نال دوستی کر لئیے اللہ دی دوستی دنیا دے بھی فائدہ جے کل قیامت والے دن بھی پیدا ہوئے گا آئیے مسلمانوں ایمان تازہ ساڈے ہو جان ایمان تازہ ہو جان نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک ایسا بندہ ہوئے گا جس نو اللہ پاک اپنیاں بغلاں دے اندر لے لین گے اللہ پاک اپنے قریب کر لین گے اس بندے دے کولو اللہ پاک پوچھن گے دس تو ایویں گناہ کیتا وے بندہ کہے گا اللہ میں بھی گناہ کیتا وے اللہ پاک پوچھن گے تو اے بھی گناہ کیتا وے اے جڑا بندہ وے اپنے گناہاں دا اقرار کردا جاوے گا نالے ہونڈ کمن گے جڑا جسم تھر تھر کمی جائے گا گناہاں دا اقرار کردا جائے گا اللہ پاک فرمان گے جے مکرنا چاہنا تے مکر کہ اے بھی گناہ میں نہیں کیتا اے بندہ کہے گا اللہ میں بھی گناہ کیتا وے میں بھی تیریاں نافرمانیاں کیتیاں نے اور رک بولی دے اندر زندگی گزارنے والوں پتہ ہے جس جگہ تے بندے نے گناہ کیتا ہوئے گا اے جڑی زمین ہے اے بھی بندے تے بارے گواہی دے گی اور جس جگہ تے قرآن پڑھیا ہوئے گا اچھائی دی گواہی بھی زمین دے گی بندے دے جسم دے جڑے احسان ہے اے بھی بندے دے بارے گواہی دیں گے استاد محترم اسرم جہاں صاحب تشریف فرمان ہے انہاں نوں پتہ ہے کہ جڑے جسم دے اذان ہے اے بھی بندے دے بارے گواہیاں دین گے دس میں اے رہا وا اللہ پاک نے اس بندے نوں اپنیاں بغلاں دے اندر لے آوے اللہ پاک اس بندے دے کولوں پوچھ دے جا رہے نے اے بندہ اپنے گناہاں دا اقرار کردا جا رہا وے
جدو اے بندہ گناہاں دا اقرار کردا جا رہا وے اللہ پاک فرماندے نے او میرے بندیا میں تینوں لوگاں دے اندر رسوا نہیں کیتا میں تینوں اپنے قریب کیتا وے تو گناہاں دا اقرار کیتا وے رب فرمان گے جا بندیا میں دنیا تے بھی تیرے گناہاں تے پردہ پایا سی آج بھی میں تیرے گناہاں تے پردہ پا کے جنت عطا کر دینا اے جے اللہ پاک اپنے بندے دے نال کنی محبت کر دینے اور اللہ دی رحمت کنی وسیع ہے لا تک نہ تو من رحمت اللہ آئیے مسلمانوں اللہ دی رحمتو نا امید نہیں ہونا اور آقا علیہ السلام نے فرمایا جڑا سب تو آخری بندہ جنت چے جائے گا اودا کی عالم ہوئے گا اودا کی عالم ہوئے گا جڑا سب تو آخر تے جنت چے جائے گا اے او بندہ وے جڑا جہنم دے اندر تے رو رہا وے چیخ رہا وے چلا رہا وے اللہ دے کولو دعاواں کردا پیا وے اللہ مینوں معاف کر دے میرے کولو جہنم دی اگ برداشت نہیں ہو رہی اج دعا کریا کرو اللہ جہنم دے اندر سانو سٹی نہ سانو ویسے ہی معاف کر دے اللہ دے کولو توبہ کریا کرو اے جہنم دے اندر جے بندہ اللہ دے کولو توبہ کر رہا معافی مانگ رہا وے اللہ جہنم دی آگ میرے کولو برداشت نہیں ہو رہی اللہ جہنم دی آگ میرے کولوں برداشت نہیں ہو رہی اللہ فرمان گے دس توں کی چاہنا میں اے بندہ کہے گا اللہ مینوں جہنم دے اندروں نکال دے اللہ پاک نے اینوں جہنم دے اندروں نکال دیتا وے تے تھوڑی دیر اے خاموش رہے گا کہے گا اللہ مینوں جہنم دے اندروں تے نکال دیتا ہی ہن سامنے مینوں کھجوراں دے درخت نظر آ رہے نے اللہ مینوں اس درخت دے قریب کر دے اللہ پاک فرمان گے پہلے تو مینوں کہا سی جہنم دے اندروں نکال دے تے میں کوئی سوال نہیں کراں گا ہن تو پھر سوال کیتا وے کہے گا اللہ اے من لے اگوں میں سوال نہیں کراں گا اس نو کھجور دے درخت قریب کر دیتا جاندا وے تے جنی دیر اللہ نو منظور اے بندہ خاموش رہندا وے پھر سوال کردا وے اللہ تو جہنم چوں کڈیا وے اللہ سامنے مینوں جنت دا گیٹ نظر آ رہا وے مینوں جنت دے گیٹ دے قریب کر دے اللہ پاک مسکرا پہن گے جدو نبی پاک علیہ السلام نے اے واقعہ بیان کیتا وے آقا مسکرا پہن دے نے او میں تے محبت دے اندر کیا کرنا یا جدو آقا مسکرام دے نے ستارے چمکنا شروع ہو جام دے نے آقا مسکران پھلاں خوشبو مل جام دیئے آقا مسکران جنت نو جوانی مل جاندی ہے آقا علیہ السلام فرماندے نے پتہ میں کیوں مسکرایا وا ایس بندے دے بار بار سوال کرن دی وجہ تو اللہ خود بھی مسکرا پیندے نے اے جے اللہ پاک دا اپنے بندے دے نال پیار اور اپنے بندے دے نال محبت اللہ پاک کتنی کر دینے اے جڑا بندہ وے کتوں چلے آوے دنیا تو چل دیاں قبر دیاں منزلہ انہیں طے کیتیاں نے حشر دیاں منزلہ انہیں طے کیتیاں نے او چلدا جہنم دے اندر گیا وے تے چل دیاں
جنت گیٹ تے آ جاندا وے پھر عرض کردا وے سونیا جنت قریب تے کر دتا ہی جڑا جنت دا گیٹ اے دے قریب تے کر دتا ہی حکم کر میں اپنا پیاری جنت چ رکھ لواں اے جڑا بندہ وے اے سب تو آخری بندہ وے جڑا جنت دے اندر جائے گا جدو جنت دے اندر چلا جائے گا حدیث پاک دے اندر اللہ پاک خود فرمان کے میرے بندیا اس چیزا بھی میرے کول سوال کر میں تینوں عطا کر دواں فلانی چیز بھی میرے کول مانگ میں عطا کر دواں فلانی بھی میرے کول مانگ بندہ مانگدا جائے گا رب عطاندا جائے گا اور حق بولی دے اندر زندگی گزارنے والوں اللہ پاک فرمان گے اور بندیا جو تم منگیا میں او بھی عطا کر دیتا میں تینوں جنت بھی عطا کر دیتی جنت دیا نعمتاں بھی تینوں عطا کر دیتیاں اللہ پاک فرمان گے جو تم منگیا میں تینوں او بھی عطا کر دیتا جو تم نہیں منگیا بن منگیا ہی عطا کر دیتا اللہ پاک فرمان کے میں زمین دے نالوں 10 گنا زیادہ تینوں عطا کر دیتا وے آئے مسلمانوں رمضان المبارک دا مہینہ قریب قریب مہینہ آن تو پہلے تقریباً 1-2 دن رہ گئے رمضان المبارک دوبارہ ساری زندگی دے اندر آ رہا وے وقت ٹائم اللہ پاک نو منان دا اپنے نامہ اعمال سوارن دا اور اللہ دے رستے تے چلن دا ہن ساڈے کول وقت آئے مسلمانوں بندہ گناہاں دے انبار لے کے آوے گناہاں دے پہاڑ لے کے آوے رب بندے نو معاف کر دیندا جے بندے ہی بندیاں نو معاف نہیں جے کرتے او جڑا رب اپنے بندیاں نو معاف کر دیندا جے بنی اسرائیل دا واقعہ وے ایک جڑا بندہ وے او گنہگار جناب اللہ دیاں نافرمانیاں کرن والا وے او بندہ وے جن نے 99 قتل کیتے نے جن نے 99 سارے نے بہت 99 قتل کیتے نے اس بندے نے 99 قتل کیتے نے قتل کرن تو بعد دل دے اندر خیال آیا زندگی تے مک جانی ہے آخرکار میں اللہ دے سامنے پیش ہونا ہے دل دے اندر خیال آیا میں توبہ کر لیواں اللہ دے کولوں معافی منگ لواں دل دے اندر خیال آیا اے جناب ایک صوفی دے کول جاندا وے جا کے اس نو کہندا وے میں 99 قتل کر دتے نے دس اللہ مینوں معاف کرے گا کہ نہیں معاف کرے گا یہ جڑا صوفی ہے کہندا اللہ میری توبہ اللہ نے تینوں معاف کو نہیں کرنا اللہ پاک نے ہمیں دے صوفیاں دے کولوں بچا کے رکھے اے صوفی صاحب کہہ رہے ہیں آج بھی وہ دے صوفی موجود نے جڑے اپنے کولوں ٹسلے مسئلے بیان کرتے ہیں اے جڑا صوفی ہے کہے گا اللہ نے تینوں معاف کوئی نہیں کرنا اے جن 99 قتل کیتے نے کہندا رب نے مینوں معاف تے کوئی نہیں کرنا چھڈنا میں تینوں بھی کوئی نہیں اینے تلوار کٹیے اے دی بھی گردن اتار دیندا وے اے پھر اے دے دل دے اندر خواہش دل دے اندر تڑپے اللہ مینوں معاف کر دے ایک اور بندے دے کول جاندا وے عالم دین دے کول جاندا وے جا کے اپنا سارا مسئلہ دسدا وے کہندا پہلے 99 سن 100 میں پورا کر آیا وا دسو اللہ مینوں معاف کرے گا کہ نہیں کرے گا اے عالم دین اللہ دا نیک بندہ کہندا وے اللہ پاک تینوں معاف کر دے گا تو اللہ دے کولوں سچے دل دے نال تو
तौबा कर लै ते फलानी बस्ती दे अंदर चले जा। ओ जड़ी बस्ती है उस बस्ती दे अंदर नेक लोग रहंदे ने। जदों नेकां च चला जाएगा नेकां दे अंदर रहन दी बरकत दे नाल अल्लाह मुआफ कर देवेगा। ओए अपनियां दोस्तियां अपने तल्लक अच्छियां बंदियां दे नाल रखने चाहिए ने। अपने तल्लक दीनदार बंदियां दे नाल कायम करो। ये आलमे दीन इस बंदे नूं कहंदा है फलानी बस्ती दे अंदर चले जा। जिन्हें 100 पूरा कर दिता वे उस बस्ती दा रुख कर लेंदा वे, सफर शुरू कर देंदा वे। ये रब दी मर्जी है ना, जिथे किसी दी मौत लिखी है उते आके ही रहेगी। ये सफर करदा पिया वे, सफर करदिया सफर पूरा कोई नहीं होया मौत आ जाती है। ये बंदा जमीन ते गिरदा वे फिर भी एदी कोशिश है मैं उस बस्ती दे अंदर पहुँच जावा। अपने आप नूं घसीटदा पिया वे उस बस्ती की तरफ अपने आप नूं लैके जा रहा वे। मौत वाक़या हो जाती है ते जदों चाबी उम्र दी मुक जानी कड़ी चलदी रुक जानी। और जदों चाबी उम्र दी मुक जानी कड़ी चलदी रुक जानी। ओ तेरे कम आलोके विच रह जाने तेरे कोट उम्मीदां दे टह जाने। और नब्ज़ा रैन हकीमां दे हाथ बड़ियां गोली मौत वाली सीने विच ठुक जानी। ते चाचे माँ प्यो चाचे ताए माँ प्यो रोन पे सोरे साले भी बोदियां कौन पे। भाई आखन अज साडी बां बज गई कमर बुढ़े बाप दी झुक जानी। ओ घड़ी चलदी रुक जानी जदों चाबी उम्र दी मुक जानी। ते जुमले बड़े अखीर जे। और जेड़ी बीवी तेरे सर ते कलोल करे जावे सदके ते मिठे मिठे बोल करे। अज लाश नूं वेख के डरन लगी रोंदी दियां अखां विचों हंजो सुक जानी। और जदों चाबी उम्र दी मुक जानी कड़ी चलदी रुक जानी। ते जड़ी मल ते मखमल वल थुकदी सोने चांदी नूं ला के परां सुटदी। अज लीरां हाल फकीरां दे अक्कां खुलियां वराश विंगी सुक जानी। अक्खां खुलियां वराश विंगी सुक जानी। ओ जेड़े बच्चियां नूं लाड़ कराउंदा रहियो नवे कपड़े सी लै पवाउंदा रहियो। ओ जेड़े बच्चियां नूं लाड़ कराउंदा रहियो नवे कपड़े सी लै पवाउंदा रहियो। अज बाज़ारां दे विच रोंदे नी दई सुक जानी आस मुक जानी। ओ जे हालत माड़ियां छड्डने नी चंडे जा उजाड़ा जा गड्ढने नी। ओ दुध मखनी पलिया पहलवाना तक मलका नूं चिब सुक जानी। ओ बस ओ आ गई आ विच जिंदगी मुक जानी।
ہے جے بندے دی زندگی دا اختتام آئیے مسلمانوں دسنا جا رہا وا اے بندہ فوت ہو جاندا وے جن نے 100 قتل پورے کر دیتے نے فرشتے آ جاندے نے جہنم والے بھی آ جاندے نے اور جنت والے بھی آ جاندے نے اے فرشتے جہنم والے کہندے نے اسی لے کے جانا وے جنت والے کہندے نے اسی لے کے جانا وے اللہ دا پیار اللہ دی محبت اپنے بندے دے نال اللہ پاک فرماندے نے تسی زمین دی پمائش کر لو جے اگے سفر زیادہ ہوئے گا پھر جہنم والے لے جان گے جے اگے سفر تھوڑا ہوئے گا پھر جنت والے لے جان گے مورخین لکھ دینے پمائش کیتی ہے سفر اگے زیادہ سی اللہ زمین حکم دے دین دینے زمین سنگڑ جان دیئے پمائش کر دینے اگے سفر توڑا ہوندا وے جنت والے فرشتے لے جان دینے اللہ دسنا چاہن دینے لا تقنطو من رحمت اللہ میری رحمت تو نا امید نہیں ہونا اللہ پاک دے کول اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا تو گناہاں دے پہاڑ لے کے آئے گا سچے دل دلال توبہ کرے گا اللہ پاک تیرے گناہاں نو نیکیاں بنا دے گا اللہ پاک دے کول دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے عدت عمل کرنے توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.